امام جلال الدین سیوطی علیہ رحمہ 911 ہجری جنہاں دا وصال ہے انہاں تاریخ الخلفاء دے اندر لکھے صفحہ 12 تے حضور جلے اپنی مسجد شریف دی بنیاد رکھی ہے مسجد دا سنگ بنیاد تے افتتاح تھی ہے نبی پاک نے پہلا پتھر اپنے ہاتھ نہ رکھے جلے پہلا پتھر حضور رکھ کی دے حضور نے دوجا پتھر ابو بکر کو دیتا فرمایا ابو بکر میرے پتھر دے نال تو پتھر رکھ تریجا حضرت عمر کو دیتا ہے اندے بعد حضرت عثمان غنی کو دیتا ہے بعد مولا علی کو دیتا ہے صحابہ آگھل جلے حضور نے مسجد دی بنیاد رکھی ہے تے پہلا پتھر مصطفیٰ نے رکھے تے دوجا ابو بکر کو رسا ہے سب کو سمجھ لگ گئی ہے کہ جیری مسجد دی بنیاد مصطفیٰ دے ہاتھ تو بعد ابو بکر دا ہاتھ ہے جڑا بناوڑ وچ نبی دے بعد ابو بکر دا نمبر ہے تا حضور دے وصال ظہری کے بعد مسجد کو وساوڑ وچ نبی پاک دے بعد ابو بکر دا نمبر ہو سی اور جویں حضور نے اپنے بعد اے پتھر رکھن دا ابو بکر کو آکھے پتہ لگ رہے حضور دے بعد مسجد دا انتظام تے نظامی ابو بکر کو سی صحیح بخاری چے پہلے مسجد دی طرف وہ رستے آنے حضور فرمایا سدو کل خوفت حضور فرمائے مسجد دے سارے بوئے بند کرو اللہ خوخت ابی بکرین سونے نبی فرمائے ہکو ابو بکر دے پاس سے دروازہ کھلا رہے بے شکاں دے گھر والے دروازے بند کرو ہکے ابو بکر دے پاس سے دروازہ کھلا رہے علامہ بدر الدین عینی عمدۃ القاری شرح بخاری فرمائے سونے نبی یہ کیوں فرمائے جو ہکے ابو بکر دے گھر والا دروازہ کھلا رہے سونے نبی دسائے جو میرے بعد وہ مسجد دا امام ہو سی اس سے دروازے کھلا سی اس وقت باقی دروازے بند کرو تے ابو بکر دے گھر والا دروازہ کھلا رہے تو اللہ رب العزت نے حضور دی آل حضور دی اصحاب کو جیڑی عظمت دیتی ہے بندہ اونجھا تے علاوے جتھا ہوندا علاونا او کو زیب دیندا ہوئے لہذا اساں چھوٹے بندے ہیں ناقص ہیں اساڑا حق نہیں اساں جی چھوٹے کہیں بڑے دی شان تے کلام کریں بس ساڑا ایو حق ہے کہ اساں انہیں دا جڈانی نا چاوڑے خیر نال سونے نبی فرمایا لا یذکر اصحابی الا بخیر سونے نبی فرمایا بعد ہی آمن والو میرے صحابہ دا جڈن بھی ذکر کرے خیر نال کرے اذا ذکر اصحابی فہم سے کو فرمایا جڑا میں محمد دے صحابہ دا نام ہے تو سر تلے کرنے کیوں سونے نبی فرمایا تھوڑی ساری عمر دیاں نیکیاں ہک پاسے دے میرے صحابہ دی ہک نیکی ہک پاسے تو سا اپنی زندگی دی اندر پہاڑ عہد جتنا سونا خرچ کرو صحابہ جری جو دی مٹھ دیتی ہے اون دا مقابلہ نہ کرے سن جو میرے صحابہ جری میرے نال وفا کیتی ہے صحابہ جری جانی ساریاں تے قربانیاں دیتی ہیں فرمایا تاریخ دے اندر اگر میں محمد عربی جیاں سونا محبوب نہ ہو سی تا تاریخ میرے صحابہ جیاں وفادار یاری کہندے نہ ہو سن جو تاریخ میں محمد عربی دی عظمت میں کو بے مثال دسین دی ہو سی تا اے بھی تاریخ شہادت دے دی ہو سی کہ جی میں حضور دے صحابہ تے حضور دے غلامان اور حضور نال وفا کیتی ہے قیامت تک نہ کوئی محبوب ہی میں ہو سی تے نہ کہیں محبوب دے وفاداری میں بعد ہی اپنے آقا نال وفا کرے سن اس واسطے حضور انہاں دے پہلے آگ کے گئے ہیں فرمایا جڑا بھی انہاں دا ذکر کرنا ہے خیر دے نال کرنا ہے تے سارے عقیدے دیاں جتنیاں کتاباں ہیں شرح قید نصفی خیالی عبدالشکور دی التمہید اے جتنیاں بھی کتاباں عقیدے دیاں ہیں مسامرہ انہاں ساریاں کتاباں اے مسئلہ لکھا ہے اور خدا دے قرآن اج لکھا ہے اے آج کل نعرہ لگ دیا نالا سن دے میں کہہ رہا ہر صحابی نبی جنتی جنتی اے قرآن دی آیت وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اللہ فرمائے محبوبہ درجے اتے تلے ہوندے رہنے لیکن جیرے تیرے یارین انہاں سارا نال میں خدا خیر تے چنگائی دا وعدہ کیتا ہے تیرے سارے صحابہ نال تیرے سارے گھرانے نال یا رسول اللہ تیرے سارا رشتہ داراں دے نال تیرے سارا یاراں دے نال میں رب رضا دا خیر دا رحمت دا وعدہ کیتا ہے میں رب انہاں دے کو راضیاں تے قیامت دے دیہارے میں انہاں کو ایو جی اجر دے ساں او بھی میں رب دی رحمت تے خوش ہو سن اللہ تعالی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سچی غلامی نصیب کرے اللہ حضور دی آل پاک دی سچی تابعداری سچی محبت نصیب کرے حضور دی اصحاب دی سچی محبت نصیب فرماوے اللہ تعالی بانیان محفل دا اہتمام اپنی بارگاہ قبول و منظور فرماوے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین